کوئی حیاتی دا معیار ہونا چاہیے، کوئی حیاتی دا معیار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیے، اللہ دے حبیب نال پیار۔ آقا جدوں یاد کرو، آقا جدوں یاد کرو اپنے غلاماں نوں، آقا جدوں یاد کرو، آقا جدوں یاد کرو اپنے غلاماں نوں، آقا جدوں یاد کرو اپنے غلاماں نوں، ساڈا وی غلاماں چ شمار ہونا، ساڈا وی غلاماں چ شمار ہونا چاہیے، اللہ دے حبیب نال جڑے تیرے نام دیاں محفلاں سجاوندے نے، جڑے تیرے نام دیاں، جڑے تیرے نام دیاں محفلاں سجاوندے نے، انہاں بیلیاں دا بیڑا پار ہونا، انہاں بیلیاں دا بیڑا پار ہونا چاہیے، اللہ دے حبیب نال۔ اور سانو یار غار نے، سانو یار غار نے دسے آئے دوستو، سانو یار غار نے، سانو یار غار نے دسے آئے دوستو، سانو یار غار نے دسیا ہے دوستو کہ سب کچھ سونے تو نثار ہونا، سب کچھ سونے تو نثار ہونا چاہیے، سب کچھ سونے تو نثار ہونا، اللہ دے حبیب نال پیار ہو، اور لباں تے نیازی جدوں ساون آخری، لباں تے نیازی جدوں، لباں تے نیازی جدوں، لباں تے نیازی جدوں ساون آخری، اس ویلے آقا دا دیدار ہونا چاہیے، اس ویلے سونے دا دیدار ہونا چاہیے، اللہ دے حبیب نال